السلام علیکم، ست سری اکال، نمست۔ استاد دامن تنویر ظہور ہورا نے لکھی کتاب، استاد دامن دے حالات زندگی دساں گا تہانوں، تے ایک ریکویسٹ کرنی سی اپنے سننے والوں کہ پنجابی دربار چینل سبسکرائب کرو تاکہ میری تمام ویڈیو میں جو اپلوڈ کراں تہاڈے تک پہنچ جان، تے بیل آئیکن لازمی دبانا جے۔ چلیے اپنے استاد دامن دے حالات زندگی دے بارے یہ تنویر ظہور نے لکھیا ہے جناب، کچھ لکھاری والوں۔ ٹکسالی گیٹ وچ واقعہ استاد دامن دے حجرے وچ مینوں گھٹو گھٹ 20 برے جان دا موقع ملیا۔ جڑا سماں میں انہاں دے حجرے وچ بتایا وہ میری زندگی دا قیمتی سماں سی۔ وہ ان جھک دلیر نڈر تے بے مسل شاعر سن، انہاں دیاں گلاں وی عالمانہ تے رمز بھریاں ہوندیاں۔ استاد نوں گل کرن دا چج آندا سی، انہاں دیاں گلاں زندگی دا نچوڑ ہوندیاں سن۔ استاد جی کول تعلم ولم وی ہوندے، وہ انہاں نوں ہمیشہ تعلیم وال توجہ دین دی تلقین کردے۔ اڈ اڈ شعبیاں دیاں کئی نامور ہستیاں نال میرا تعارف استاد جی دے حجرے وچ ہویا۔ مینوں اے شرف حاصل ہے کہ استاد جی ایک وار میرے ابائی گھر ہجویری محلہ داتا دربار دے پچھواڑے تشریف لیا چکے نے۔ استاد دامن نوں ون سوانے کھانے پکان کھان تے کھوان دا شوق سی۔ استاد جی دے ہاتھے پکے ہوئے ایسے کھانے مینوں کئی وار کھان دا موقع ملیا۔ یہ کھانے اینے سوادی ہوندے سن کہ میں ایک وار استاد ہوراں نوں آکھیا کہ کھانے اینے چسکے دار ہوندے نے کہ گھر دے کھانے ہون اپنے اینے سوادی نہیں لگدے۔ استاد دے حجرے وچ کتاباں ہی کتاباں ہوندیاں ہن، ایک منجی، دو تین کرسیاں تے ایک میز، منجی اتے بھی کتاباں ہوندیاں۔ استاد جی نوں ملن والے جدوں تین بندیاں توں زیادہ آ جاندے تاں پھر باقیاں نوں انہاں نال منجی تے بیٹھنا پیندا۔ اجے کئی موقعاں تے مینوں وی منجی تے بیٹھنا پیا، منجی تے کھٹمل چل رہے ہوندے تے بیٹھنا مشکل ہو جاندا، پر استاد جی سارا دن آرام نال بیٹھے رہندے۔ میں ایک دن استاد نوں پچھیا کہ کھٹمل تہاڈا خون نہیں چوسدے؟ آکھن لگے میرے اندر الکوہل اینی چلی گئی ہے کہ کھٹمل میرا خون چوسدے نہیں تے خود نشئی ہو جاندے نے۔ 1974 وچ مشتاق بٹ ہوراں نے پائلٹ ہوٹل وچ چوک داتا دربار میرے نال شام منائی تاں استاد دامن چیچا چند منٹاں لئی تشریف لیائے۔ انہاں مینوں تلے دا ہار پایا تے اپنے شعر سنائے تے چلے گئے۔ میرے لئی یہ وڈا اعزاز سی۔ استاد دامن نوں ملن مگروں گھر آ کے ڈائری وچ انہاں دیاں گلاں لکھ لیندا ساں، پر رجاں پاروں اے سلسلہ جاری نہ رہ سکیا۔ صرف چند دن ہی لکھ سکیا۔ ڈائری میرے کول محفوظ ہے، اس ڈائری وچ لکھیاں گلاں وی کتاب وچ شامل کیتیاں گئیاں نے۔ استاد دامن بارے کچھ سجنہ دی چھپی تے ان چھپی رائے میرے کول محفوظ سی۔ انہاں وچوں ہن کئی شخصیات وفات پا چکیاں نے، کئیاں کولوں ہن رائے لکھوائی ہے۔ استاد دامن اکیڈمی دے نائب صدر حکیم عبدل قدوس نے استاد جی دے بعد ساتھیاں نال ملاقات کرائی تے ایک دو تصویراں دتیاں، انہاں دا شکر گزار ہاں۔ استاد دامن بارے ہور کتاباں وی لکھیاں گئیاں، ایک نکی جی کوشش انہاں دے کام نوں سلاحن واسطے میں وی کیتی ہے۔ عزت مجید تے مشتاق صوفی دا شکر گزار ہاں کہ وہ میری اس کوشش نوں کتابی شکل وچ چھاپ رہے ہیں۔